جدے ہاتھ وچ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے اور جدے ہاتھ وچ قرآن حدیث ہووے او دی قسمت دی کی ریس ہووے اور جدے ہاتھ وچ مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری ہے او تیرے کولاں کے آسانو کی سمجھے تیری کنز کدوری نو کی جانے اور جدے ہاتھ وچ قرآن مجید ہووے تے حدیث دیوی تائید ہووے سمسام میدان دا مالک او تیرے مشرک شریرانو کی جانے اللہ دے نے میں امیاں دے وچوں نبی نو بھیجے ہے ان پڑھاں چوں ڈانگریاں چوں کس مقصد واسطے بھیجے ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ ایک قرآن تے ایک بولو بولو کتاباں ازل تو دو نے تیجی کتاب بولیا جی نا تیجی کتاب ہستیاں بھی دو نے ایک آمینہ دا لالے تے دوجا رب ذوالجلالے ہستیاں دو نے کتاباں بولیا جی نا کتاباں دو نے بستیاں بھی ایک مکہ تے ایک مدینہ اکھاں بھی دو نے کان بھی دو نے ہاتھ بھی دو نے تے بندہ دوں چوئی پیدا ہویا ہے تیسرا وچ کوئی نہیں جے ایک مرد تے ایک عورت ایک ماں تے ایک باپ تیجا رلیا نہیں تے چگا گلیا نہیں کو سمجھ آؤں ڈائی جے کوئی نہ مرد تے عورت چو پیدا ہویا تیسرے چو اوہی پیدا ہوندہ ہے جدے جی شک ہوئے بول دے نہیں اس واسطے دو ہی نے مرد تے عورت بستیاں ہستیاں دو کتاباں دو نے فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ آقا فرماندے نے انما انا بوئستو معلمہ میں تے پوری کائنات دا استاد بنا کے بھیجیا گیا ایک مائیکل ہارٹ گزرے ہے انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان او دے فرنٹ پیج دے اتے لکھ دا ہے کہ دنیا دا سب تو عظیم انسان کون ہے او دا نام ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں پوچھن والا پوچھ دا تو عیسائی ہے تے تو مسلمانہ دے نبی دا نام کیوں لکھے ہے انہیں بڑی کمال دی گل کی تھی ہے آندہ میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کسے دے 5 استاد نے کسے دے 10 استاد نے زمین دی ترتی تے ہی کوئی ہستی ہے جدا رب نے استاد ہی کوئی نہیں بنایا بلکہ انہوں پوری کائنات دا استاد بنا کے بھیجی ہے آپ آئے نے ان پڑھان دے وچوں والذی بعث فی الامیین رسولا منہم حضرت شیخ القرآن ترجمہ کر دینے آندے نے مکے چن چڑے آجد لو ہوئی وہ ترجمہ ہو جائے بولو جیسے مکے چن چڑے آجد لو ہوئی سونا کالی کفر دی رات مکا نے آیا راؤ پولیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وخا نے آیا پھسے ہوئے سن جیڑے وچ گناواں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لا نے آیا آؤ دیو مبارکاں سانو لوکو ساڑھے ستڑے نصیب جگہ نے آیا ٹھیک ہے اس واسطے میرے تھوڑے پیر و مرشد علیہ السلام نے ایک قرآن پڑھایا تے دوجی ایک اور قرآن دا مقام سنو لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم
یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ دے نے اے مومنین دی جماعت میں تھوڑے تے احسان انہاں نو کدے باؤ ہے اٹیڑیاں نو پھڑ کے تھلے، یہ کیڑی چیز ہے؟ اللہ نے میں مومنہ تے احسان کیتا ہے۔ اللہ اکھاں دیتی نہیں بہت بڑا احسان ہے، کان دیتے نے بہت بڑا احسان ہے، زبان دیتی ہے بڑا بڑا احسان ہے کہ نہیں؟ بولو دے صحیح۔ جیڑیاں نعمتاں دا چھٹا رب نے تھوڑے میرے جسم تے پایا ہے، انہاں جو کوئی ضائع ہو جائے کہ ولی دی دکانوں بھی نہیں جے لب دی تے نبی دی دکانوں بھی نہیں جے لب دی۔ صحیح گل جی، ایک بندے دی اکھ ضائع ہو گئی ایکسیڈنٹ، وہ امریکہ تو پوا گیا تے 26 لاکھ روپیہ انہیں دیتا ہے، تو انہوں کہا نظر آندے آندا نہیں، 26 لاکھ لا کے بھی نظر نہیں آندا، پئی بھی کادی پتھر دی، پیسے انہیں لگ گئے، جان آن چ خرچہ ہی نہ آیا۔ تے اللہ نے میں تینوں سارا کچھ موہ چی عطا کر چھڑیا، کدی میرا بھی شکر ادا کیتا ہی؟ بولو، یہ اکھاں میں دیتیاں نے وینا گیرہ نو ہے، سر میں بنایا چکانا گیرہ دی ٹیری تے میں ظالمہ، زبان میں دیتی ہے گن گیرہ دے گانا ہے، ہاتھ میں دیتے نے اٹھانا گیرہ آگے میں، پیر میں دیتے نے چل کے غیر دی ٹیری تے جانا ہے، تینوں خیال نہیں ہوندہ؟ اس واسطے تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، ترجمہ ہو جائے بولو حاجی راشد صاحب توجہ میرے والے، تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، کا اتے پیندیا تریل تیرے واسطے، مجی دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناؤں دیاں نی شہد تیرے واسطے، اوہ کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دا لال جیا رسول تیرے واسطے۔ آئیے ذرا غور کیجئے، تھے بھی دھوندہی ذکر ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، ایک قرآن پڑھایا ہے تے دوجی حکمت تو مراد حدیث ہے، کتاب تو مراد قرآن ہے، حکمت تو مراد محمد دی حدیث ہے، کوئی تیسری کتاب نہیں ہے، کوئی ہے تو دسو۔ قرآن تے حدیث نبی نے پڑھایا مکہ اور مدینہ دی یونیورسٹی دے اندر، تے میرے آقا علیہ السلام دی حدیث آ جائے، پھر کسے دے قول دی لوڑ، کسے دی قیاس دی لوڑ، کسے دی رائے تے فتوے دی لوڑ رہی دیجئے، جدو حدیث آ گئی ہے، قرآن آ گیا ہے، پھر کسے دے فتوے دی لوڑ نہیں۔ یہ عقیدہ حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ دا ہے، جیڑا عقیدہ مسلک اہل حدیث دا ہے، بول دے نہیں، حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ واجب الادب واجب الاحترام نے، حضرت امام شافعی واجب الادب واجب الاحترام نے، حضرت امام مالک رحمہ اللہ واجب الادب واجب الاحترام نے، اس زمین دی ترتی تے اگر واجب الاطاعت ہے وہ صرف محمد دی ذات ہے اور کوئی نہیں۔ نبی دی اطاعت کیوں کرنی ہے، اتباع کیوں کرنی ہے؟ سارے امام بول دینے اپنی مرضی نال، جڑا اپنی مرضی نہ بولے وہ دی بات غلط بھی ہو سکتی ہے تے صحیح بھی ہو سکتی ہے۔ آمینہ دلال دی اتباع اطاعت اس وجہ تو کرنی ہے، میرا محبوب بول دے رب دی مرضی نال، جڑا اللہ دی مرضی نہ بولے وہ دی کوئی بات بھی غلط بولے آجے نہ کوئی بات بھی غلط نہیں ہو سکتی۔ یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ذالک خیر و احسن تاویلا۔
ویلا ایمان دا دعویٰ کرنے والو اطاعت کرو اللہ تے او دے رسول دی اگر کسے گل دے اندر رولا پہ جائے تے انہوں اللہ تے او دے رسول دی عدالت چ لے آؤ تے جو فیصلہ رب تے رب دا رسول کر دے انہوں من لو کیونکہ قرآن کہندا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ جنہیں میرے نبی دی گل منی ہے انہیں میں رب دی گل من لئیے ایک ہور قرآن دا مقام سن لو وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا جو تھوڑا رسول تھانو دیندا ہے انہوں مضبوطی نال پکڑ لو جتھوں تھوڑا رسول تھانو منع کردا ہے اتھوں منع ہو جاؤ ایک ہور قرآن دا مقام سن لے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اے ایمان والےو اطاعت کرو اللہ تے او دے رسول دی اپنے اعمال دا بیڑا گرک نہ کرو یعنی نیکی ہوئی نیکی ہے جڑی نبی دی سنت دے مطابق کیتی جائے عمل اوہی عمل ہے جڑا پیغمبر دے طریقے دے مطابق کیتا جائے تے جس بات تے جس نماز تے جس نیکی تے جس حج عمرے تے آمینہ دے لال دی مور نہیں اس عمل تے نیکی دا اجر تے نو رب دی عدالت چو مچھر دے پر دے برابر بھی نہیں لبنا میرے پیغمبر دے صحابی حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے ایک کون والا بارو ہوندا ہے آن کے وہ نماز پڑھدا ہے تے نماز وہ کالی کالی پڑھدا ہے رکوع تو سیدھا بھی نہیں ہوندا تے سجدے چ ٹر جاندا ہے جدو اے دی نماز میرے نبی دے صحابی نے ویکھی ہے تے نبی دے صحابی آندے نے اورا گل سن ارجع فصلی لوٹ جا نماز دوبارہ پڑھ تو نماز ٹھیک نہیں پڑھی پھر اوویں نماز پڑھدا ہے پھر نبی دے صحابی آندے نے نماز دوبارہ پڑھ انہیں 3 واری نماز پڑھی ہے تے پیغمبر دے صحابی حذیفہ آندے نے او منو دسنا اے نماز کدوں دی تو ایویں پڑھنا پہ آندا 40 سال ہو گئے نے تے پیغمبر دے صحابی حذیفہ کی آندے نے تو 40 سالاں دے اندر ایک نماز بھی نہیں پڑھی کیونکہ تو نبی دی نماز سنت دے مطابق نماز پڑھدا ہی نہیں اس واسطے تو ایک نماز بھی نہیں پڑھی ایسے ہی فطرت تے تو مر گیا تے نبی دے دین تے نہیں مرے گا ادھر 40 سالاں دی نماز ہے دوجے پاسے میرے نبی دے صحابی حضرت عمر بن ابشا رضی اللہ تعالی عنہ فرماندے نے گل سنن والی جے انہاں 80 سال دی عمر چ اسلام قبول کیتا ہے عمر نے تے 120 سال دی عمر ہے جدو حدیث بیان کر دینے پے اے صحابی دے حافظے دا ذرا اندازہ لانا 120 سال دی عمر ہے جدو حدیث صحیح مسلم دی جے تے حضرت عمر بن ابشا میرے نبی دے کول بیٹھے رہندے نے آندے نے سونیا اے نیکی کریے تے کی فائدہ ہے اے نیکی کریے تے کی فائدہ ہے اے نیکی کریے کی فائدہ ہے ایک دن آندے نے محبوب جی ٹھنڈ بڑی ہے پانی بڑا ٹھنڈا ہے مدینے چ یہ دن اسی وضو کرنے ہاں تے سانو بھی کوئی ثواب ملدا ہے حضرت نبی تے صحابی نو صحابی پوچھدے نے آمینہ دے لال کولوں آقا فرماندے نے عمر جدو بندہ بسم اللہ پڑھ کے وضو شروع کردا ہے جنہ جنہ اعضاواں تے پانی لگدا جاندا ہے اللہ انہاں اعضاواں دے گناہ معاف کر دیندے نے تے جتھوں تک پانی لگے گا اتھوں تک جنت چ کنگن پہنائے جان گے حضرت ابو ہریرہ نے حدیث سنی تے کرتا لا کے وضو کر دے میں اپنے کندیاں تک بازو توندے نے تے گوڑیاں تک لتاں ابو ہریرہ کی کرنا ہے فرمایا جنت چ کنگن نہیں پانے تے ہن سردیاں نے ساڈیاں تے کونیاں گٹے بھی سکے رہ جاندے نے پانی ٹھنڈا ہوئے
حضرت عمر کہندے نے نبی علیہ السلام نے فرمایا عمر جیڑا بندہ وضو کرن تو بعد اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین دعاواں پڑھدا ہے اے دے واسطے اللہ جنت دے 8 دروازے کھول دیندے نے آ ویکھنا ذرا غور کر تو وضو نبی دی سنت دے مطابق کیتا ہے او وضو نہیں جڑا پیغمبر دی سنت تے طریقے دے مطابق نہ ہوئے او میرے دوستا اے جڑا تون دا مسا کرنا ہے اے دنیا دی کسے حدیث دی کتاب چ ہے ہی کوئی نہیں جا جا کے حدیث دیاں کتاباں کڈ لے کتاب الصلاۃ کڈ لے بخاری کڈ لے جڑا وضو زمین دی ترتی تے اہل حدیث کردا ہے یہ پیغمبر دی سنت اور طریقے دے مطابق ہے آؤ میں اگے چلاں جڑا وضو کرن تو بعد خشوع خضوع نہ 2 نفل پڑھدا ہے وضو دے اللہ انہوں گناہاں چوں ایویں پاک کر دیندے نے جویں ماں دے پیٹ چوں اج ہی پیدا ہوئے ذرا غور کرو کنا ثواب ہے یہ تے ہن توجہ ہے جی نا ایک پاسے 40 سال دی عبادت ہے تے صحابی آندے نے کہ تو ایک نماز بھی نہیں پڑھی 40 سالاں جی کیوں تیری نماز نبی دی سنت اور طریقے دے مطابق نہیں تو ایک نماز نہیں پڑھی تے دوجے پاسے تو 2 نفل نبی دی سنت دے مطابق پڑھے نے عرشا تو آواز آندی ہے اور وضو دے 2 نفل پڑھن والے تینوں گناہاں چویں پاک کر چھڑیا جویں ماں دے پیٹ چوں اج پیدا ہوئے ہیں حضرت عمر حدیث بیان کر دینے پے تے سننے والے کون نے نبی دے صحابی حضرت ابو امامہ رضی اللہ تعالی حدیث دے معاملے نبی دے صحابہ کنے محتاط نے پتہ کی آندے نے انظر ما تقول فی مقام واحد یوتا ھذا الرجل ادھر میرے ول ویکھ بھائی میرے ول اے جڑے تو ثواب دسیا 2 نفل پڑھیے اتنا ثواب ہے ایک گل کتے بڑھاپے دی وجہ تو کولوں ہی تے نہیں کری جان ڈیا کہ نبی کو بھی سنی ہے ثواب تے تو بہت زیادہ دسیا ہے 2 نفلاں دا ایک گل نبی پاک کو بھی سنی ہے کہ بڑھاپے دی وجہ تو کولوں ہی کری جان تے صحابی کو کی آندے نے لقد کبرت سنی ورقا اعظمی وقترب اجلی او یہ نہ سمجھ کے ہڈیاں دی مکھ ختم ہو گئی ہے میں موت دے قریب پہنچ گیا تے معاذ اللہ میں کوئی جھوٹی گل پیا کرنا نہیں لہو لم اسمع من رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرتن او مرتین او سلاسن حتی 10 مراتن جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی امراندے نے اے حدیث جیڑی ہے میں نبی پاک کو 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ نہیں بلکہ اپنے کناں نال 7 مرتبہ سنی ہے جیڑا وضو دے 2 نفل پڑھدا ہے گناہاں چوں پاک ہو جاندا ہے جویں ماں دے پیٹ چوں اج پیدا ہویا ہے مسلم دی روایت ہے بخاری دی سن لو جیڑا وضو دے 2 نفل پڑھدا ہے غفر لہ ما تقدم من ذنبہ اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندے نے حدیث نمبر 3 جیڑا وضو دے 2 نفل پڑھدا ہے واجبت لہ الجنہ اس بندے تے جنت واجب ہو جاندی ہے حدیث نمبر 4 جیڑا وضو دے 2 نفل پڑھ کے سلام پھیر کے آندہ ہے اللہ اکبر استغفر اللہ تو اللہ چانک کے آندے نے غفار اللہ اور وضو دے 2 نفل پڑھنے والے آ جا میں تیری زندگی دے سارے گناہ ہی معاف کر دیتے نے حدیث نمبر 5 ہے بلال دیاں جتیاں دا کھڑاک میرے نبی نے جنت سنیا ہے بلال اگے اگے چل دینے پہ فرمایا بلال میں جنت دی سیر کرنا سا پیا تے تیرے قدماں دی آہٹ آ رہی سی بلال آندے نے محبوب جی غلام اگے ہوندا ہے تے آقا پیچھے ہوندا ہے فرمایا بلال مینوں اے تے دسنا تو کیڑا عمل کرنا ہے کیڑی نیکی کرنا ہے تو چلنا مکے دیاں گلیاں چ تیریاں جتیاں دا کھڑاک جنت چ جا رہا ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آندے نے سونیا جدوں وضو کرنا ادوں ہی 2 نفل پڑھنا کنا اجر ہے بول دے نہیں
ਆਮਿਲਾ ਕਲੀਲ ਉਜਰਾ ਕਸੀਰ, ਅਮਲ ਛੋਟਾ ਹੀ ਤੇ ਅਜਰ ਵੇਖ ਕਿੰਨਾ ਵੱਡਾ। ਇਹ ਵੀ ਇੱਕ ਮਜ਼ਮੂਨ ਹੈ ਵੀ ਅਮਲ ਛੋਟੇ ਤੇ ਅਜਰ ਜ਼ਿਆਦਾ। ਨਬੀ ਅਲੀ ਇਸਲਾਮ ਦਾ ਇੱਕ ਸਿਹਾਬੀ ਆਇਆ ਨਾ ਮੈਦਾਨ 'ਚ, ਮੈਦਾਨੇ ਜੰਗ 'ਚ, ਕਹਿੰਦਾ ਅੱਲਾ ਰਸੂਲ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕੰਧੇ ਨਾਲ ਕੰਧਾ ਮਿਲਾ ਕੇ ਲੜਾਂ, ਪਰ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਮੈਂ ਕਲਮਾ ਪਹਿਲੂ ਪੜਾਂ ਕਿ ਪਹਿਲੂ ਲੜਾਂ। آپ نے فرمایا پہلو کلمہ پڑھ۔ کلمہ پڑھایا، میدان چ گیا، لڑیا، شہید ہو گیا، تو آقا فرماندے نے عمل تھوڑا کیتا سو اجر بہتا لے گیا، اجر بہتا لے گیا۔ کلمہ ہی پڑھیا سو، نماز بھی کونی سو پڑھی، روزہ بھی کونی سو رکھیا۔ عاملہ قلیل اجر کثیر، عمل تھوڑا کیتا سو اجر بہتا لے گیا۔ سبحان اللہ۔ ایک اور گل سن لے تے تاکہ ایمان تازہ ہو جائے۔ ایک اور آیا ہے، انہیں کلمہ پڑھیا تے آندہ اسلام کی ہے دسیا، ایمان کی ہے دسیا، احسان کی ہے دسیا، نبی نے سارا دسیا تے جان لگیا اٹھیا تے آندہ محبوب جی جو تسا مینوں دسیا نا میں دے چ وعدہ بھی نہیں کراں گا تے گھاٹا بھی نہیں کراں گا، اینو کٹاواں گا بھی نہیں تے اینو۔ نبی علیہ السلام صحابہ نو اندر جو واپس ہوا نا، صحابہ نو اندر جنہیں جنتی ویکھنا ہے وہ سامنے جا رہا جی۔ ہن اس زمین دی دھرتی تے اے دعویٰ کون کر سکتا ہے کہ جنہ دین ساڈے تک پہنچیا ہے او دے چ اساں وعدہ بھی نہیں کیتا، گھاٹا بھی نہیں کیتا، جنہ دین مکمل ہے اہی دینے بھی او دے وچوں تے لینے بھی او دے وچوں۔ تو زمین دی دھرتی تے صرف مسلک اہل حدیث ہے۔ ہاں جی، اسی کدی دین چ وعدہ نہیں کیتا۔ مولویاں نے تو اتنا دین ودا چھڑیا، جڑا اٹھدا ہے وہ اپنی گل وچ شامل کر دیندا ہے، پیچھے لیبل لاندے یہ بدعت حسنہ ہے۔ اور میں کیا ایک بندے دے منہ تے بندہ کھلو کے کہ تو برا بھی بڑا ہے تے چنگا بھی بڑا ہے، انہیں تھون چ رکھنی ہے، ایک گل کہہ رہی ہے برا کہہ یا چنگا کہہ، تو آنا برا بھی بڑا ہے چنگا بھی بڑا ہے، نالے بدعت تے نالے وہ بول دے نہیں یار حسنہ۔ کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار، ہر بدعت گمراہی ہے، ہر بدعت جہنم دا۔ یہ کلو بدعت وچوں اے بدعت حسنہ کتے باہر ہی، نالے بدعت آنا ہے تے نالے چنگی۔ دنیا دی کوئی عربی منجد کتاب ہے وہ بھی بدعت حسنہ دا لفظ ہے، سانو بھی کدوں بخا دے ہو، بول کو بخا دیو۔ حضرت امام مالک رحمہ اللہ فرمایا کردے سن جن نے اسلام چ بدعت نو ایجاد کیتا ہے تے پھر انہیں کیا بدعت حسنہ ہے، اصل دے اندر اس بدعتی دا عقیدہ اے وے کہ محمد نے معاذ اللہ ساڈے تک دین پہنچان لگیاں خیانت کیتی ہے، پورا تے اسی کرن ڈے ہاں۔ پہلو دین مکمل نہیں، اسی مکمل پہ کرنے ہاں۔ تے قرآن کی آندہ ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ آسمانے والے میدان عرفات دے نوز الحج تے میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اٹھنی تے سوار نے تے سامنے 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ دا اجتماع ہے تے آسمان تو قرآن لے کے جبریل آ جاندہ ہے، جس طرح اج حاجی ہاشم رحیم صاحب آگے نے، یہ نواں نواں عمرہ کر کے آئے نے، ہوں یہ ہاتھ اتھ لا لو جنہیں لایا۔ واہ جی واہ، کی حال ٹھیک ہے، مبروک ہوئے جی عمرہ ماشاء۔ جبریل آسمان تو آگے نے سونیا اج دے دن اسی تواڈے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے۔ جدوں یہ آیت نازل ہوندی ہے ادھر توجہ میرے ول، میرے نبی نے اس طرح اٹھنی تے اپنی انگل آسمان نو اٹھا لئیے تے آقا فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد، تے چوتھی دفعہ کیا تسی گواہ بن جاؤ۔ اللہ تیریاں گواہیاں کادیاں نے،
اللہ تو دیویں دین میرے تے نازل کیتا ہے میں محمد نے من و ان دین اویں صحابہ تک پہنچا دیتا ہے اللہ میں دے اندر وعدہ بھی نہیں کیتا تے گھاٹا بھی نہیں کیتا اوے سمانے دے باسیو جدے قلب اطہر تے پورا دین اتریا ہے وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دتی تے مولوی تینوں کیویں دے چھڑی ہے بولو کو سمجھ بھی آن ڈئی جے کہ میں ہی اور لائی جان دین ہوئی ہے جڑا نبی دے قلب اطہر تے اتریا ہے تے آپ دی زبان نبوت چوں نکلے ہے مجھ دا دودھ چونا ہے او دے اندر سمانے دے نلکیاں دا پانی پا یا مسجد دا پا یا نہر دا پا دودھ خالص نہیں اے دے اندر پیپسی ڈیو مرینڈا پا دے پھر بھی خالص نہیں اے دے اندر زمزم پا دے پھر بھی خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے خالص چھڑ کے نہ خالص تے مگر پھرنا اے کام نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز کدوریاں دے کوئی کھائے چان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجھا بھوریاں دے سلسلہ انبیاء دے اندر ساڑھے نبی دی ذات آخری ہے اسی طرح لوگوں سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے اللہ نے کہہ دیتا ہے میرے محبوبہ قیامت تک جنہیں مولویاں نے دین کڑ کڑ کے بنانے نے اونا سارے دینہ تے تھوڑا دین غالب آ کے رہے گا تے او غالب کس شکل چاہیا ہے رب کبریا دی قسم اہل حدیث دی شکل چاہیا ہے ویکھ لے نبی دے دور چ صحابی ودے نے اج دے دور چ وہابی ودے نے میں ہن تقریر کر کے چپال دے اندر میری تقریر تو بعد ایک نوجوان اٹھے ہے انہیں کہا جی میں اہل حدیث ہون دا اعلان کرنا چاہنا وہ آیا ہے چنیور دے قریب کی تو قصبے چو آیا سی تقریر چو جلسہ سننے واسطے انہیں پھر میکرا فون تے آ کے اعلان کیتا ہے میں آج تو بعد اہل حدیث ہاں قرآن اس واسطے ساڈا کوئی کمال نہیں کدا کمال ہے بولو حدیث دا قرآن دا کمال ہے ساڈا کمال نہیں ساڈے کو خالص سودا ملتا ہے خالص قرآن حدیث دا دیسی کیوں ملے گا نا تو اہل حدیث دی مساجد چو اہل حدیث دے اسٹیج تو اہل حدیث دے مدارس چو ملے گا پر اس قوم نو فقہ دا ڈالٹا کھان دی عادت پہ گئی انہاں دے میدے ہی بڑے کمزور کیوں جی صاحب آپ بیبیاں نہیں جو ویکھیا جو بچہ چھوٹا ہوندا ہے ادھا پانی پاندیاں نے ادھا وچ دودھ پاندیاں نے جدن پانی گھٹ پے جے تے بچے نو پیچس لگ جاندے لگ جاندیاں نے ٹٹیاں انہاں دے میدے بھی بڑے کمزور نے فقہ دا ڈالٹا کھا کھا کے نا انہاں دے میدے کمزور ہے جہی جدو قرآن حدیث دے دیسی گھیو دا چمچہ ہی دینے انہاں مولویاں نو بھی پیچس لگ جاندے آگا بھی کہ دا میدہ برداشت کرے نہ کرے آہاں تن کے قرآن حدیث دا دیسی کیوں دے رہا ہے